نوجوانوں بادشاہ نے سارے علماء نو تحفے طائف دے کے بھیجے آؤ نالے اعلان کر دیتا جاؤ سارے بغداد دی دعوت کرو اج زرد پلا پکا کے سارے بغدادی مسلمانہ دی دعوت کر دی گئی اج شاہی مہمان بنا کے حضرت امام ابو یوسف نو بادشاہ محل چلے گیا اپنے تخت اپنے نال بٹھایا ایک شربت پیش کیتا گیا جڑے ویلے امام ابو یوسف نے پہلا گھٹ لیا آپ نو اینا مزہ آیا فرمایا بادشاہ شربت کیڑا ہے کہن لگا پستے دا مل کے شیک ہے یہ بادشاہانوں میں کدے کدے نصیب ہوندے امام ابو یوسف دیاں کجت رویا گئے فرمایا واہ امام ابو حنیفہ کیڑا واقعہ 10 سال بعد ہونا سی تیری علم دی نگاہ نے پہلے ہی بیٹھ لیا پڑھئے قرآن بھائی سم بکمن ہو کے نہ بیٹھو بھائی میں بڑا سفر دا تھکے آیا 2 دن دے بعد اور طبیعت پنجابی کہاں تھے سچی گالے اتنی آواز آ رہی کہ بس دل نہیں کر رہا کہ ہون میں پروگرام تقریر کرا اج میں ایک اور جا کے ویسے کرنی ہے صبح جمعہ بھی پڑھانا ہے جمعہ پڑھا کے پھر میں قصور بھی جانا ہے حالانکہ میرا قصور بالکل کوئی نہیں تو دن رات میرے سفر چو گزرتے ہیں تو تھکاوٹ انتہائی ہے نیند بھی نہیں پوری کر پا رہا تو بس حافظ جی دی محبت ہے نا دیوال دی گرامی دی محبت سی میں حاضر ہو گیا ہوں تسی سبحان اللہ فرماؤ میری تھوڑی جی تھکاوٹ اتارو میں تو انہوں کو 2-4 گلہ سنا دے ہوں 2-4 بندے بولے نے باقی ماشاءاللہ جڑے لنگر کھان آئے نے وہ بھی بولو جڑے تقریر سنن آئے نے وہ بھی تے جنہوں امی نے 10 کے بھیجا تو تھی پلے ہی مصطفیٰ دے لنگر تے وہ بھی بولو سبحان اللہ زور نہیں تو سن لگا زور لگا کے بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکا نال دا بیلی پھڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ یہ میرج حال ہے اتھی یقیناً شادیاں ہوں دیاں نے براتاں ہوں دیاں نے تو جدو بھی کوئی برات اج تو بعد آوے نا تو انہوں نے پتہ لکھے تھے نبی پاک دا میلاد بھی ہوندہ تو نہیں سبحان اللہ کہہ کے جاتے ہیں میں دعا کرنا علماء آمین فرمان دعا قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے ہون جڑے سٹیج والے میں جڑا اس تو اچھا بولے اج رات و سویں تے خواب چ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگنے محفل چو سونے دا دیدار کرا دے یا اللہ جڑا اس تو اچھا بولے دیاں نسلیں وچ حافظ قرآن پیدا فرما ماشاءاللہ سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله فادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين پروردگار نے فرمایا میری یار برگا بننے والو فرمایا میرا یار اشارہ کر کے چاندے 2 ٹکڑے کر دیں دائے فرمایا میرا رسول تے میرا ماہی تو ڈبے سورج نو موڑ لیندہ پتھرہ تو کلمے پڑھا لیندہ فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله اللہ نے فرمایا میں نہیں کہتا کہ تسی بھی یار ورگے چن توڑ کے بکھاؤ یہ نہیں کہتا سورج موڑ کے بکھاؤ پتھرہ تو کلمہ پڑھا کے بکھاؤ کسے درخت نو ٹور کے بکھاؤ اللہ نے فرمایا میرا یار بول دے قرآن دیاں آیتاں بن دیاں نے میرا یار بول دے قرآن دیاں سورتاں بن دیاں نے فرمایا جے میرے یار ورگیو کوئی محمد ورگا بول کے بکھاؤ اللہ نے فرمایا جاؤ سارے اپنے سارے مددگار لے آؤ اللہ نے فرمایا ان کنتم صادقین فرمایا جے تسی سچے ہو سارے مددگار بھی لے آؤ مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فاتو بسورت من مثل دی تفسیر کر دیا فرما دینے اللہ نے فرمایا قرآن دی صورت دی گل نہیں اللہ نے محمد دی صورت دی گل کی دی ہے اللہ فرما دا کوئی جدی صورت لگے ہو جڑی بولے تے قرآن دی صورت بن جا یہ صورت لے آؤ جڑی بولے تے صورت بنے ایک کی صورت ہے جڑی بول دی ہے تو صورت بن جاتی ہے قرآن دی صورت بن جاتی اللہ فرمایا کہ میرے یار کا برگا بول کے تے وکھاؤ پسرور والے ہو قرب و جوار تو آمن والے ہو پتہ لگ گیا اے قرآن میرے نبی دی بولی دا نہ ہے قرآن میرے نبی دی بولی دا نہ ہے آسان کر کے عرض کراں تسی بازار جو توتا خرید کے لے آؤ نا وہ جنہوں پنجابی کہندے نے کہہ صاحب رات توتا حاجی صاحب وہ گلاں کردہ انسان ورگیاں
کئی لوگوں دے گھر رات ہوتا ہوں رات ہوتا انہوں پنجابی چاہتے انہوں بسم اللہ شریف سکھا دیو تو توتا بسم اللہ پڑھ دے انہوں اللہ ہو سکھا دیو تو اللہ ہو پڑھ دے السلام علیکم سکھا دیو السلام علیکم کہہ دے پنجابی سکھا دیو پنجابی چگلہ کر دے حالاں ہے جانور مگر جدو انسان ورگا بول دے نا تے سونا لگ دے لوگوں نے دور دراز تو وکھن آندے نے اس ساڈے ورگیاں گلاں کر دے پتہ لگیا جانور ساڈے ورگیاں گلاں کرے سانو سونا لگ دے جڑا قرآن پڑھ دے نا رب کہندا ہے محمد ورگا بول دے مینوں بڑا ہی سونا لگدا ہے تے میرے یار دی بولی بولدا ہے بڑا ہی سونا لگدا ہے بڑا ہی سونا لگدا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے ترجمہ مٹھا جا فرمایا لے چلا میاں صاحب دے دربار تے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے میں 10 بیٹھا میں تھکے آیا تے بیلی سمجھنے نے کھورے تھکی تقریر ہونی ہے میں تھکی تقریر زندگی کدے کیتی نہیں الحمدللہ نہ میں کدے گزارے کیتے نے میں الحمدللہ ڈیوٹی پوری کر کے جانا تسی اچھا سبحان اللہ فرما متانو مدینے چھاڑا وہاں یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے میں مسکت گیا تے حاجی صاحب نے اتھے بیکھیا انجی بلکہ ادھر نلو بہت بڑا میرج حال سی انہا بیکھیا کہ ماشاءاللہ پاکستانیاں نے فل کر دیتا اتھے اور ایسا اور روڈ بلاک جام ہوگی ماشاءاللہ اتھے ٹریفک جام ہوگی اتنی عوام اتنی سبحان اللہ انہا واپس مسکت جانا ہے تو انہا جا کے دسنا ہے کہ مسکت آکے آسی صاحب اینی سبحان اللہ کروا گے سن تے پاکستانی انہا کلو بول دے کوئی نہیں اے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ بھائی نصیبہ تے پختہ والا بندہ بولے سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا زیران زبران زیران زبران تے شدان مدان سب شان تیری بچ آیا امالوں کا خبر نہ کائی خاصا رمضان پایا امالوں کا خبر نہ کائی خاصا رمضان پایا اللہ نے قرآن جو فرمایا وَلَا رَتْبِهُ وَلَا يَابِسٍ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ وَنَزَّلْنَا عليك الكتاب تبيانا لكل شيء كلنا في كتاب مبين پروردگار نے فرمایا کائنات کو خشک تے در چیز ایسی نہیں کدا ذکر قرآن جنایو میں فرمایا وَلَا أَصْغَرَ مِنْ ذَلِكَ وَلَا أَكْبَرَ إِلَّا فِي كِتَابٍ مُبِينٍ فرمایا کو چھوٹی تے بڑی چیز ایسی نہیں جدا ذکر قرآن جنایو میں اللہ نے فرمایا كُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ اللہ نے فرمایا ہر چھوٹی بڑی چیز نہ ستروں دے اندر اللہ نے مقدموں کا دی تھی فرمایا کلن فی کتاب مبین فرمایا سارا کچھ قرآن میں تھے نوجوانوں پسرور دے رہنے والے اللہ فرماتا کلن فی کتاب مبین فرمایا سارا کچھ قرآن میں تھے کئی سارا کچھ قرآن میں تھے قرآن محمد سینے سارا کچھ قرآن چھے سارا کچھ قرآن چھے تے قرآن مصطفیٰ دے سینے ویچے میں نے سچی دسو آج جڑے قرآن پڑھن او شیخ القرآن تے عالم دین بن جان او ممبر رسول تے بے کے علم نبوت دے وارث بن گئے او جڑے قرآن پڑھن
او شیخ القرآن تے عالم دین بن جانتے جس محمد دے سینے تے رب نے قرآن نازل کیتا ہوگا. او کیڑا علم ہے جڑا رب نے پھر مصطفیٰ نو نہیں دیتا ہوگا. میرے ملت دے نوجوانوں قرآن دے وچ سارا کچھ تے قرآن محمد دے سینے وچ. مولا علی المرتضیٰ شیر خدا فرماتے نے جو کچھ قرآن وچ سارا کٹھا کر کے اللہ نے سورہ فاتحہ دے اندر رکھ دیتا. فرماتے نے جو کچھ سورہ فاتحہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ الرحمن الرحیم دے اندر رکھ دیتا. فرماتے نے جو کچھ بسم اللہ دے اندر ہے وہ سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی جڑی با ہے نا اس با دے وچ رکھ دیتا. فرماتے نے جو کچھ بسم اللہ دی با دے اندر ہے سارا کٹھا کر کے اللہ نے بسم اللہ دی بات نیچے جڑا نقطہ ہے نا اس نقطے چ رکھ دیتا. تے مولا علی فرماتے نے ان نقطہ تو تحت البا. فرماتے نے جڑا بسم اللہ دی بید تھلے نقطہ ہے نا اس نقطے دا نام علی ہے. اس نقطے دا نام علی ہے. تے میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم و علی بابھا. فرمایا میں علم دا شہراں تے علی دا دروازہ ہے. تے جیڑا دروازہ ہے او کہہ رہے ہے کہ میں بسم اللہ دی بید تھلے جڑا نقطہ ہے اس نقطے دا نام علی ہے. تے جنہ محمد تو پڑھیا ہے انہاں دے علم دا آ حال ہے. تے جڑے محمد نے رب کولو پڑھیا اس نبی دے علم دا کی عالم ہوے گا. علم خدا نے انہاں دیتا جڑا عقلاں وچ نہ آوے تے عقل خدا نے اینی دیتی جڑی علماں وچ نہ آوے. ایک دن نا مولا علی کو لے کے بندہ آ کے کہنے لگا میں توڑے کو مشکل سوال 10 کرنے نے. فرما پوچھو. کہنے لگا علی ہے تو نبی دے علم دا دروازہ ہیں پر تیرے کو سوالاں دے جواب نہیں دیتے جانے بڑے مشکل نے. مولا علی نے فرمایا بڑے مشکل سوال نے. کہنے لگا جی بڑے مشکل نے. امام حسن دا بچپن سی تے آپ ویڑے پہ کھیل دے سن. مولا علی فرما لگے حسن بیٹا ذرا ادھر آؤ نا. امام حسن آ کے مولا علی دی گودی چ بیٹھے تے مولا علی فرما دے او جڑے تیرے مشکل سوال نے نا او میرے حسن کو پوچھ لے. وہ بندہ کہنے لگا علی جواب تینوں نہیں آنے تے بچہ ہے. فرمایا بچہ پر علی دا بچہ ہے. تو جڑے سوال مشکل ہے میرے حسن کو پوچھے. انہیں امام حسن دا قد مبارک ویکھیا عمر دیکھی. انہیں آکھیا سوال تے بڑے مشکل نے تے بچہ کی میں جواب دے گا. امام حسن پکار کے فرمان لگے تو پوچھ. میں علی کو پڑھے ہاں علی محمد تو پڑھے نے تے محمد نے رب تو پڑھے آئے. تو میرے کو پوچھ. انہیں آکھیا دس بیٹا اے حسن دا دسے آجے کہ اللہ نے کائنات سارے تو طاقتور تے سخت چیز کی بنائی. امام حسن فرمان لگے پتھر. کہنے لگا پتھر نالو سخت کیے. فرمایا لوہا جڑا پتھر نو بھی توڑ دیندا ہے. کہنے لگا لوہے نالو طاقتور کیے. فرمایا آگ جڑی لوہے نو پگھلا دیندی ہے. کہنے لگا آگ نال طاقتور کی. فرما پانی آگ نو بجھا دیندا ہے. کہنے لگا پانی نال طاقتور تے سخت کیے. فرمایا بادل جڑے پانی اٹھا کے پھر دے رہندے نے. کہنے لگا بدلہ نالو سخت طاقتور کی. فرمایا ہوا جڑی بدلہ نو اڑائی پھر دیئے. کہنے لگا ہوا نالو زیادہ طاقتور کی. فرمایا ہوا دا فرشتہ جڑا حکم دیندہ تے ہوا چل دیئے. کہنے لگا ہوا دے فرشتے نالو طاقتور کی. فرمایا اسرائیل تے ملک الموت جنہیں اس فرشتے دی بھی روح قبض کر لینی. کہنے لگا اسرائیل نال طاقتور کیے. آپ نے فرمایا موت جنہیں اسرائیل نو بھی مار دینا ہے. تے کہنے لگا موت نال طاقتور کیے. فرمایا میرے رب دا حکم. وہ بندہ کہنے لگا سوال تے 10 پورے ہو گئے. اٹھ کے ٹریا تے جاندہ جاندہ مڑ کے کہندا انہاں دے تے بچیاں دا اے حال ہے. وہ جڑے علی تو پڑھے انہاں دا آ حال ہے. ابن عباس رضی اللہ تعالی عنہما نو حبر الامہ کیا جاندہ ہے. اس امت دا سب تو بڑا عالم. نبی کریم علیہ السلام نے ایک دن کھجور دی گٹک کھا کے نا کھجور کھا کے گٹک سٹی نا تے حضرت ابن عباس بچپن سی جا کے وہ گٹک پکڑی تے منہ چ ڈالی تے چوس رہے. نبی پاک نے ہاتھ اٹھا کے عرض کی تھی اللہم فقہو فی الدین. عرض کی تھی یا اللہ اس بچے نو دین دا فقہ دین دی سمجھ دین دا فہم عطا فرما. حضرت ابن عباس وڈے ہوں کہ قرآن مجید دے پہلے مفسر بنے. آپ نو ترجمان القرآن کیا جاندہ ہے. مولا علی فرما دے نے جدو قرآن دی تفسیر کردہ ہے تے انج لگتا ہے جی میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھدا ہے. یار حافظ نعیم آسی صاحب دی آمین تے آنے والے ہو مینوں سچی دسو او جڑا نبی دی کھجور دی گٹک چوس لوے او تے خدا دے علم دا وارث بن جائے. او تے نبی دے دین دا عالم بن جائے تے نبی دے دین دا سب تو بڑا عالم بن جائے. تے جڑا گٹک چوسے او دے علم دا آ حال ہے تے جڑی محمد دی زبان چوس دے رہنے انہاں دا کی حال ہوے گا. او جنا چوسیے محمد دیاں زباناں ہوگا. آج ہر ایک دا دل کردہ میرا پتر انجینئر بن جائے. میرا پتر وڈا ہو کے تے ایم این اے ایم پی اے بن جائے وزیر بن جائے. میرا پتر ڈاکٹر بن جائے. میرا پتر
جج بن جائے بیوروکریٹ بن جائے پر میں تینوں دساں تیرا پتر کسے بھی عظمت تے پہنچ جاوے وہ جدو بھی گھروں نکلے گا نا تے یا تے گڈی تے بیٹھے گا یا کسی ایکس ایل آئی تے بیٹھے گا پراڈو تے بیٹھے گا لینڈ کروزر تے بیٹھ جائے گا پر میرے نبی نے فرمایا جدو حافظ قرآن گھروں نکل دے نا اس زمین تے قدم نہیں رکھتا فرشتے دے پیران تھلے پر بچھا دے دے اتھے سبحان اللہ کہہ رہی سی حافظ قرآن جدو گھروں نکل دائے تے او فرشتیاں دے پران تے چل کے جان دے دنیا دا کوئی بھی افیسر ہوئے او دا پروٹوکول خود بنا دے حافظ قرآن تے عالم دین جدو مدرسے وال ٹوڑ دے تے او دا پروٹوکول فرشتے بنا دے نے فرشتے کہندے نے ہٹ جاؤ عالم دین آ رہا حافظ قرآن آ رہا میری ملت دے نوجوانوں اپنی اولاداں چو کم از کم بہتا نہیں تے ایک پتر نو عالم دین تے حافظ قرآن ضرور بناؤ ایک بابا حضرت امام احمد بن حنبل کو لایا تے کہنے لگا کہ میں جدو جوان ساتے بڑا امیر انسان سا اللہ نے میں نے بیٹی عطا کی تھی تے میں نے اپنی بیٹی نے اتنا پیار آیا کہ میں اللہ دی بارگاہ چے منت من لئی کہ جدو بیٹی جوان ہوئے گی شادی کراں گا تے جہیز چ کائنات دی ہر چیز دیواں گا تے آپ نے فرمایا بابا ہن کی مسئلہ ہے کہنے لگا ہن میں وڈیرا ہو گیا ادو میرے ورگا امیر کوئی نہیں سی اج میرے جا غریب کوئی نہیں تے بیٹی دی شادی دا ویلا آ گئے تے منت پوری کرنی ہے تے بیٹی نو جہیز چ کی دیواں فرمایا جا بابا بیٹی نو جہیز چ رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات ہی دے دیتی ہے کیونکہ کلن فی کتاب مبین سارا کچھ قرآن ہے داتا علی حجویری دے مزار تے جاؤ نا رات دے 2:30 بجے بھی تے اوتھے کوئی نہ کوئی بیٹھ کے قرآن مجید ضرور پڑھدا ہوندا بابا فرید چلے جاؤ اے ہن تسی شام ویلے چلے جاؤ یا رات دے 3 بجے چلے جائے جے جا کے ویکھیا جو تے کوئی نہ کوئی قرآن ضرور پڑھدا ہوے گا چلے آ کہ قرآن ایڈا وفادار ہے جڑے دنیا تے قرآن پڑھ دے گئے انہوں نے قبراں تے بھی قرآن ہی پڑھیا جاتا ہے تسی بھی اپنی قبراں تے قرآن پڑھن دا انتظام کر کے جایا جے اپنی اولادہ جو کسی نو حافظ قرآن تے عالم دین بنا کے جائے تاکہ قبر تے کوئی قرآن پڑھنے والا موجود ہو اپنے گھراں چ قرآن دا نور پیدا کرو آج گلی چ گزری ہے نا تے لوگاں دے گھراں چ کیبل ٹیلی ویژن لوگاں دے گھراں وچ فلم دی آوازاں تے گانیاں دی آوازاں بازاراں چاندیاں نے اے جڑے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے انہاں نوں پوچھ لو اے جڑا انہاں دا دور سی نا اودوں گلی چ گزردے سن نا صبح صبح لوگ تے قرآن پڑھن دی آوازاں گلی چ آندیاں سن مسلمان دے گھر چ جتھوں قرآن دی آواز ہونی چاہیے سی اج اوتھوں گانے تے میوزک دی آواز آندی ہے پھر کہندے نے کمائی چ برکت کوئی نہیں پھر کہندے نے گھر وچ سلوک کوئی نہیں اپنے گھرے چ قرآن پڑھن دا انتظام کیتا کیا کو برکت دا انتظام کیتا اگر نہیں کیتا تو ہن آج اس محفل چ وعدہ کر کے جاؤ اپنے رب نہ عہد کر کے جاؤ کہ میں صبح اٹھ کے زیادہ نہیں تے کم از کم 2-4 رکوع تے قرآن ضرور پڑھاں گا اپنے گھراں نو قبرستان نہ بناؤ عبادت گاہ بناؤ اپنے گھراں دے اندر قرآن مجید دی تلاوت دا نور پیدا کرو اپنی اولاداں نو حافظ قرآن تے عالم با عمل بنواؤ میری ملت دے نوجوانوں قرآن اتنا وفادار ہے انہاں نے آج اپنے پتر نو حافظ قرآن بنایا بچے دا شوق سی کہ میں بڑا ہو کے آسی صاحب بننا ہے اللہ تبارک و تعالی انہوں عالم با عمل بھی بنائے میری ملت دے نوجوانوں جڑا قرآن نال پیار کرے نا قرآن ایڈا وفادار ہے قبر چ بھی قرآن پڑھیا جاندا ہے محشر والے دن تے قبر چ بھی قرآن اللہ نال بحث کرے گا آکھے گا یا اللہ اے مینوں پڑھدا رہیا میں اینوں دوزخ چ نہیں جان دینا میں انہوں نال ہی لے کے جانا ہے اے میں انہوں نال رکھا دا سی میں انہوں نال لے کے جانا ہے قرآن انہی دیر تک ساتھ نہیں چھوڑے گا جب تک حافظ قرآن تے تلاوت کرنے والے نو جنت نویچ نہ پہنچا دے بے آئیے میں تو انہوں ایک فرید گل سناواں بغداد دا شہر ایک بچہ یتیم ہو گیا تے بچہ اللہ نہ کری یتیم ہوئے نا تے ماں نو پہلا خیال ہے اے آؤندہ انہوں جلدی جلدی کو کم سکھا دے ماں تاکہ کمائی کرے ماں نے بچے نے انگلی نہ لگایا تے کو دھوبی دی دکان تے لے گئی دھوبی نو کہنے لگی کہ میرے پتر نو کپڑے سینے تے دھونے سکھا اگلے دن ماں نے بچے نو تیار کر کے جدو بھیجیا نا مدرسے دھوبی دی دکان والتے رستے چ ایک مدرسہ سی بچے نے اندر دیکھیا کوئی بچہ قرآن پہ پڑھ رہا ہے کوئی ناظرہ کوئی حفظ پہ کر رہا ہے کوئی حدیث پاک پڑھ رہا ہے کوئی منطق پڑھ رہا ہے کوئی فقہ پڑھ رہا ہے کوئی انہیں دیکھیا کہ بچے تے قرآن پہ پڑھ دینے تے میں کم تے جاواں اس سارا دن سیڑھیاں تے بیٹھ کے نا بچیاں نو پڑھدا ویکھدا رہیا اگلے دن ماں نے بھیجیا تے بچہ جا کے نا تے کلاس وچ بیٹھ گیا تے قرآن پڑھن لگ پیا تیسرے دن پھر مدرسے دھوبی نے ماں نو پیغام بھیجیا کہ تیرا بچہ کم تے نہیں آ رہا ماں نو خیال آیا کہ میرا پتر آوارہ ہو گیا ہے میں کم تے بھیجنی ہے تے یہ کتھے جاندا ہے ماں بغداد دی گلیاں چ ڈھونڈنا شروع ہوئی رستے چ مدرسہ آیا تے ویکھیا بچہ قرآن پہ پڑھے ماں نے منہ تے تھپڑ ماریا تے تھپڑ مار کے کہنے لگی میں تینوں کم تے بھیج دی رہی ہاں تو
قرآن پہ پڑھنا ہے اٹھ چل کم سکھ تو یتیم ہے یہ ویلے لوگاں دا کام ہے کہ قرآن پڑھتے مدرسے ہیں پڑھن تو کا مولوی بننا ہے بھکھا مرنا ہے ماں نے پکڑیا تے دوبی دی دکان تے چھوڑائی ماں نے اگلے دن بھیجا بچہ پھر مدرسے ماں پھر ڈھونڈا نکلی پھر بچہ مدرسے ملیا ماں نے پھر تھپڑ ماریا مدرسہ کی دے امام الائمہ امامہ دا بھی امام حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ آپ دا مدرسہ ہے تے لوگ بچے قرآن حدیث پہ پڑھ دیں ماں جڑے پہلے پتر نگلی نہ لگا کے ٹوری تے امام ابو حنیفہ بے کے فرمان لگے مائی جی پتر تے پاویں لے جاؤ ایک گلی یاد رکھیو ایک وقت آوے گا تو آڈا پتر ایڈا وڈا عالم دین بنے گا کہ بادشاہ دے تخت تے بیٹھ کے نا تے پستے دا ملک شیک پیا کرے گا ماں نو خیال آیا میرا پتر غریبی نہیں دا تے اے بادشاہ دے تخت تے کی میں بیٹھے گا بچے نے آکھا ماں میں نہیں کم سیکھنا میں قرآن پڑھنا ہے ماں نے دھکا مارے تے کہنے لگی جا مر تے پڑھ قرآن تے بن عالم تے بن مولوی آپ ہی بھکھا مرے گا تے منوں بھی مارے گا ماں غصے نال چلی گئی بچے نے ناظرہ قرآن پڑھیا حفظ کیتا عالم دین بڑھیا 8 سال دا درس نظامی کورس کیتا اجے میں آج اینا دی دستار بندی ہوئی نا اے جدو اس دستار بندی بچے دی ہوئی نا جدو عالم دین بنیا تے بچہ کون ہے اپنے وقت دے امامہ دا بھی امام امام ابو حنیفہ دے 2 شاگرد بڑے پائے دیتے بڑے ناز والے ایک امام محمد بن حسن اور ایک امام ابو یوسف ایک بچہ حضرت امام ابو یوسف سی تسی بولے ہی نہیں سبحان اللہ کیونکہ گل جو مولویاں دی ٹر پئی ہے یہ تے ان سارے تے نہیں کہنا بھائی جڑے میرے پیٹی پر آؤ تسی تے بولو سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ امام ابو یوسف جدو دستار فضیلت کرا کے گھر آئے نا تے آپ اپنے گھر آ کے نا تے اپنی امی نو کہنے لگے امی جی میں نے بھوک لگی آج میں عالم دین بن کے آئے تے بھوک لگی روٹی دے کھلاؤ ماں نے کوئی پروٹوکول نہیں دیتا ماں ناراض ہے ماں نے سکی روٹی دے ٹکر رکھے تھے آکھے امی جی روٹی سکی ہے تے ذرا کوئی تازہ روٹی بنا دیو ماں میں نہ مار کے کہنے لگی ادو آکھے اسی کام سکھ لائے اج کما کے لیاؤں دوں میں تینوں زرد پلا پکا کے کھلان دی تے میں تے غریب نہیں ہاں میرے کو تے آئی سکی روٹی دے ٹکر نے جس دن کما کے لیا میں گا پھر تینوں میں زرد پلا کھلاواں گی ہونو سکی روٹی کھا آپ نے اوئی روٹی کھا دی تے باہر آئے نا تے ویکھیا تے آپ دی گلی وچ کوئی یہودی دا مکان ہے او یہودی اپنی دیوار گلی دے وچ پیا بناوے یعنی دیوار گلی چ بنا کے تے گلی چھوٹی کر رہا تے گھر بڑا کر رہا آپ نے فرمایا تینوں شرم نہیں آتی گلی چ دیوار بنا رہے ہیں اٹھا اپنی دیوار انہیں آکھا جا جا تیرے گزرن واسطے بڑی جگہ ہے نہ گزریا گیا تے میں اپنی دیوار ہٹا لما گا انہیں بھی میں نہ ماریا آپ ٹوڑے ٹوڑے بغداد دی گلیاں چاہتے دیکھا تے بغداد دی گلی چ بندہ پرندہ ہی کوئی نہیں ایک پولیس والا ملیا تو انہوں پوچھا کہ لوگ کتنے نے کرفیو کیوں لگیا کیوں چوک ویران ہو گئے انہیں آکھا تینوں نہیں پتا کہ بادشاہ ہارون رشید اپنی بیگم زبیدہ نو طلاق دے بیٹھا ہے تے سارا زمانہ تے معاشرہ ساری گلیاں دے لوگ بغداد دے شاہی محل دے اندر گئے نے علماء بیٹھے نے مسئلہ حل کرنواتے امام ابو یوسف بھی بادشاہ دے محل گئے وہ جتھے علماء بیٹھے سننا آپ اتھے جا کے بیٹھ گئے کھڑے ہو کے کہ آپ نے فرمایا مسئلہ میں نہ دسو میں حل کرانگا وہ جڑے سفید داڑیاں والے بزرگ علماء نے فرمایا او منڈیا بہ جا ایتھے بڑے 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 علماء تے بزرگ بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا تو کل دا بچہ ہے تیرے کول مسئلہ کیویں حل ہوے گا آپ نے فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں او نہ دیوے تے بڑی عمر والے تے چودھریاں نو نہ دیوے او دیوے تے چھوٹی عمر والے کمیاں دے پتر نو عطا کر دیوے علم کسے دے باپ دی میراث نہیں فرمایا مسئلہ دسو میں حل کراں گا بادشاہ نے سنیا تے بادشاہ کہنے لگا مسئلہ اے وے کہ میں تے میری بیوی کٹھے بیٹھے ساں تے میں اپنی بیوی نو ناز نال آکھیا کہ تو کتنی خوش بخت عورت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہوئی ہے تو بڑی خوش نصیب ہے عورت پھر عورت ہوندی ہے عورت کہنے لگی میں نو پتا تو جڈا جانتی ہے سبحان اللہ یہ جڑے شادی شدہ نے وہ سمجھ گئے میری گل کمارے نو اجے سمجھ نہیں آنے کیوں ایسا بندہ ہواج بھی اڑ کے کھا دے نا سارا زمانہ نعرے لگاوے دو بندے دی عظمت نو نہیں مان دے ایک بیوی تے ایک لنگوٹیا یار بیوی تے یار پتہ کی کہندے نے سانو پتہ تیرا ہے نا
وہ نہیں ویکھدے میرا یار عالم دین بن گیا، میرا یار پیر بن گیا، میرا یار بزنس مین بن گیا، میرا یار بڑا امیر، نہ او جی ویکھدا جویں بچپن دی نگاہ نال ویکھدا، کیونکہ یار تے بیوی انسان دی عظمتاں دے نال او دے عیب بھی جان دے نے، ہے نا۔ بیوی کہن لگے مینوں پتہ تو جڑا جنتی ہے، بادشاہ نوں غصہ آیا، انہیں آکھیا میں تینوں طلاق دینا جے میں دوزخیاں نا تے تو کسے جنتی نال شادی کر لے۔ جب غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا میں تے طلاق دے بیٹھا، علماء نو بلایا تے پوچھا کہ مسئلہ کی ہے، جے تے جنتیاں تے پھر طلاق نہیں ہوئی، جے دوزخیاں تے طلاق ہو گئی، کیونکہ بادشاہ نے آکھا تھی جے میں دوزخیاں تے تو جنتی نہ شادی کرتے نو طلاق ہے۔ انہوں ثابت کرنا ہے کہ بادشاہ دوزخی ہے کہ جنتی ہے۔ بادشاہ دی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے۔ امام ابو یوسف اٹھ کے کھلو گئے تھے، آپ نے فرمایا مسئلہ میں حل کروں گا۔ فرمایا بادشاہ دس تیرے کو روز مقدمے پیش ہوندے نے تو فیصلے کرنا ہے، آکھا کرنا۔ آپ نے فرمایا بادشاہ کدے تیرے کو مسئلہ آ گیا ہوئے، کو مقدمہ آ گیا ہوئے امیر تے غریب دا، تے تیرا دل کرے امیر دے حق جو فیصلہ کراں، سفارش امیرہ دی آوے، پر تو فیصلہ اللہ دے خوف دی وجہ تو اللہ کو ڈر کے تے غریب دے حق چ کیتا ہوئے۔ بادشاہ کہنے لگا یہ تے بڑے موقع میری زندگی چ آئے، میں بڑی مرتبہ غریب دے حق وچ اللہ دے خوف دی وجہ تو میں فیصلے کر دیتے۔ آپ نے فرمایا بادشاہ پھر طلاق نہیں ہوئی، تو جنتی ہے۔ علماء بول کے کہنے لگے نہ مسئلہ انج حل نہیں ہونا، مسئلہ قرآن جو حل کرنا ہے۔ آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی، میں بھی پڑھا جا کو سبحان اللہ، چلو پھر کدے پڑھ لوں اگر نہیں تھوڑی مرضی تھی۔ ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی پاک، اور اچھا بولو سبحان اللہ۔ آپ نے فرمایا اللہ کے اندر ولی من خوف مقام ربی، مقام ربی جنتان۔ اللہ نے فرمایا بندیا نماز پڑھ کے جنت دیواں گا، روزہ رکھ ایک جنت دیواں گا، زکات دے ایک جنت دیواں گا، حج کرے ایک جنت دیواں گا۔ فرمایا ولی من خوف مقام ربی جنتان، فرمایا میرے کولوں ڈر جا میں تو جنتا دیواں گا۔ فرمایا بادشاہ تو اللہ کولوں ڈر گیا، اللہ تینوں دو جنتا دیوے گا، بادشاہ تو جنتی ہے۔ نوجوانوں سے ویلے علماء من گئے، بادشاہ دی طلاق نہیں ہوئی، بادشاہ جنتی ہے۔ نوجوانوں بادشاہ نے سارے علماء نو تحفے پہ دے کے بھیجے آؤ، نالے اعلان کر دیتا جاؤ سارے بغداد دی دعوت کرو۔ آج زرد پلا پکا کے سارے بغداد دی مسلمانہ دی دعوت کر دی گئی۔ آج شاہی مہمان بنا کے حضرت امام ابو یوسف نو بادشاہ محل چلے گیا، اپنے تخت اپنے نال بٹھایا، ایک شربت پیش کیتا گیا۔ جڑ ویلے امام ابو یوسف نے پہلا گھٹ لیا، آپ نو اینا مزہ آیا، فرمایا بادشاہ شربت کیڑا ہے؟ کہن لگا پستے دا ملک شیک ہے، یہ بادشاہ نو بھی کدے کدے نصیب ہوندے۔ امام ابو یوسف دیاں کا جت رویا گئے، فرمایا واہ امام ابو حنیفہ جڑا واقعہ 10 سال بعد ہونا سی، تیری علم دی نگاہ نے پہلے ہی بیخ لیا۔ 10 سال بعد میں ملک شیک پینا تے سونے تو پہلے ہی بیخ لیا۔ اے بچے نو بٹھا دیو یار، بٹھا دے کچھ آپ بھی بیخ لیا کرو بیٹا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ امام ابو یوسف دی بڑی خدمت کی تھی بادشاہ نے۔ قاری بنیامین صاحب، حاجی اقبال صاحب جدو آپ ٹورن لگے نا تے بادشاہ نے پورا جلوس امام ابو یوسف دے نال بھیجیا، زردے تے پلاؤ دیاں دیگا بھیجیاں تے نالے سونے تے چاندی دے اونٹ لد کے بھیجے۔ امام ابو یوسف جدو بغداد دی گلیاں چارے تے پورا جہان آپ دے پیچھے پیچھے نال آ رہا، زردے پلاؤ دیاں دیگاں آ رہیاں، لوگ نعرے لگان دے آ رہے، سونے چاندی دے اونٹ آ رہے۔ آپ گلی چے پہنچے تے یہودی اجے دیوار پہ بناندہ سی، او دی دیوار نو ٹھوکر مار کے فرماندے نے چکو دیوار، او ویکھ میرے سونے چاندی دے اونٹ آئے نے۔ یہودی نے شرمندہ ہو کے اپنی دیوار اٹھا لئی، گھر آئے نا تے ماں نو کہنے لگے اما تو چھاتے میں نو زردے پلا نہیں نہ کھلائے، پر آؤ ویکھو میں زردے پلا بھی لے کے آیا تے کمرہ صاف کرو میں دولتہ بھی لے کے آیا۔ نوجوانوں ماں نالے کمرہ صاف کر دی، نالے سونا چاندی رکھ دی، نالے رون دی تے رو کے کہنے لگی میں پترا کیڑا کاروبار کر کے آئے ہیں، انہی جلدی انہی دولتہ کتھوں لے کے آیا ہے؟
मां दे कदम फड़ के कहन लगे अम्मा जेड़ा कुरान पढ़न तो मना करदी रही है ओदी एक आयत पढ़ी है ला इना दिता है पूरा कुरान पढ़ा रब किन्ना कु देवे अजे ते एक आयत पढ़ी है रब इना दिता है ते जे मैं पूरा कुरान पढ़ा ते रब किन्ना अता करे रब बड़ा गैरत वाला है जेड़ा ओदे दीन ते ओदे कुरान नाल प्यार करे ओदे मुस्तफा नाल प्यार करे रब नु भुखा नहीं मरन देंदा रब दुनिया कब्र हशर च उन्हां दी मौजां लगा देंदा है जेड़े ते मुस्तफा करीम नाल वफादार हो जान जेड़े कुरान नाल वफादार हो जावन जेड़े दीन दे नाल वफादार हो जान तो मैं अपनी सारे मिलत दे जितने नौजवान ते बुजुर्ग आए जितनी मामा बहन बेटियां आईयां सारे नु अपना एक पैगाम देवागा कि अपनी औलादां विचों अज इत्थे अहद करके जाओ मैं एक बच्चा ते जरूर हाफिज कुरान ते आलिम दीन बनावांगा अपने घर च कुरान दा नूर ते चानन पैदा करो शायद कि तेरे दिल में उतर जाए मेरी बात